بسم اللہ الرحمن الرحیم اتل ما اوحی الیک من الکتاب وَأَقِمِ الصَّلَاةَ إِنَّ الصَّلَاةَ تَنْهَى عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنكَرِ وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ وَاللَّهُ يَعْلَمُ مَا تَصْنَعُونَ نبی دا جمال سونا رب دا کمال سونا بچپن آقا دا بڑا بے مثال سونا آقا دا جمال سونا رب دا کمال سنا بچپن آقا دا بڑا با کمال سنا تکیا حضور نو دل دے سرور نو تکیا حضور نو دل دے سرور نو مکھڑا آقا دا بڑا با کمال سونا نبی دا جمال سونا رب دا کمال سونا بچپن آقا دا بڑا با کمال سونا ہر قسم دی حمد و ثنا حمدہ ثناوا کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس پر دوستو بھائیو بزرگو اللہ والو نوجوان ساتھیو اللہ پاک دا ساڑھے بہت بڑا احسان اور انعام ہے کہ جس رب نے سانو اپنے گھر دے اندر آن دی توفیق عطا فرمائیے دعا ہے کہ اللہ پاک ساجدی اس حاضرین و اپنے بارگاہ الہی دے اندر قبول و منظور فرمائے حضرات آج ساڑھے معاشرے دے اندر 190% ایسے لوگ نے جڑے نماز پڑھ دے کوئی نہیں اور 10% لوگ نے جڑے نماز پڑھ دے نے اور اونا چو 5% ایسے لوگ نے جنہاں نو نماز پڑھن دا چاج و ٹانگی کوئی نہیں آندا اور چند لوگ نے جنہاں نو صحیح نماز دا طریقہ آندا ہے اللہ ماشاءاللہ انشاءاللہ میں اللہ دی توفیق دے نال قرآن اور حدیث دے اندروں اس بات دا تذکرہ کرنا چاہنا کچھ ایسے نمازی نے جنہ دی نماز اللہ قبول ہی نہیں کردا
انہوں نے نماز پڑھی ہوئی ہے، ٹائم بھی کٹیا ہے، لیکن اللہ دے ہاں انہوں نے نماز دی کوئی قدر و قیمت ہی کوئی نہیں۔ سورۃ ماؤن دے اندر اللہ پاک نے نماز پڑھنے والے دا تذکرہ فرمایا۔ قرآن کہہ رہا فویل للمصلین، ہلاکت نمازیاں واسطے، حالانکہ نماز پڑھنے والے واسطے اللہ کہہ رہے ہلاکت بربادی ہے۔ اور دوسرا مقام اللہ پاک فرما رہے ہیں قد افلح المؤمنون الذین هم فی صلاۃ خاشعون، مومن کامیاب نے جڑے اپنی نمازاں دے اندر خشوع تے خضوع رکھ دے نے۔ حضرات قرآن دا تیسرا مقام سورۃ غاشیہ 30واں سپارہ اللہ دا قرآن کہہ رہے عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ، قیامت نو کچھ لوگ ایسے ہون گے جنہوں اللہ دی عدالت دے اندر جان گے تے انہاں دے چہرے چمکدے ہون گے، وضو والے اعضاء ہاتھ پیر اور پشانی چمکدی ہوئے گی، لیکن قرآن کہندا ہے تسلا نارن حامیہ، بڑکتی ہوئی آگ دے اندر سٹ دیتا جائے گا۔ انہوں نے چہرے تو پتا چلے گا یہ نمازاں پڑھنے والے نے، پھر جہنم دے اندر کیوں جا رہے ہیں؟ حضرات اے بات میں عرض کرنا چاہنا کہ ایسی نماز جو اللہ دے ہاں قابل قبول نہیں ہوندی وہ کیڑی نماز ہے؟ آؤ ذرا اللہ دا قرآن سنو۔ اللہ ذوالجلال فرمانے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اعلان کر دیو۔ اللہ ذوالجلال دا قرآن کہہ رہا ہے بسم اللہ الرحمن الرحیم، فرمایا اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ۔ اللہ دا قرآن 81 پارہ ہے، سورت دانا سورت عنکبوت تے آیت نمبر 45 ہے۔ اللہ پاک اپنے نبی نو کی کہہ رہے ہیں، ترجمہ سن لو۔ فرمایا اتل ما اوحی الیک، سونیا محبوبہ میں رب نے توڑے سینے تے جڑا قرآن نازل فرمایا ہے، قرآن پیجن والا رب کائنات ہے۔ اللہ پاک فرمانے نے سونیو اس قرآن دی تلاوت کریا کرو، قرآن پڑھیا کرو۔ جی اللہ سونیا ہور آرڈر کیے، فرمایا وَأَقِمِ الصَّلَاةَ، قرآن دی بھی تلاوت کرنی ہے اور نال نماز نو بھی قائم کرنا ہے۔ اللہ جی اے نور پوریو سوال کرنا چاہتے نے، قرآن پڑھاں گے نماز پڑھاں گے سانو میرے دا کی؟ اللہ ذوالجلال فرماندے نے جیڑے لوگ نماز پڑھن گے انہاں نو میں رب کی دیاں گا۔ آؤ ذرا قرآن سنو، فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔
فرماندے نے جڑے لوگ نماز پڑھن گے نماز پڑھن دے نال میں رب انہاں نو گناہاں دے کولوں دور کر دیواں گا برائیاں دے کولوں دور کر دیواں گا زنا دے کولوں دور کر دیواں گا فحاشی دے کولوں دور کرنا اللہ قرآن تک کہہ رہی ہے نماز پڑھنے والیاں نو میں رب برائی دے کولوں دور کر دیواں گا نماز پڑھن دا انعام ہے نماز پڑھن دا فائدہ ہے کہ بندہ زنا دے کولوں بچ جائے گا نماز پڑھن دا فائدہ ہے کہ بندہ نماز پڑھے گا اللہ انہوں زنا تے فحاشیاں دے کولوں دور کرے گا اللہ دی قسم میں قرآن کہندہ برائی بے حیائی زنا اس چیز دے کولوں بندہ پاک ہو جاندہ ہے صاف ہو جاندہ ہے دور ہو جاندہ ہے لیکن اج نماز پڑھنے والا بھی زنا کر رہا ہے نماز پڑھنے والا بھی جھوٹ مار رہا ہے نماز پڑھنے والا بھی چغلی کر رہا ہے نماز پڑھنے والا بھی غیبت کر رہا ہے نماز پڑھنے والا بھی دو لمبری کر رہا ہے وجہ کی ہے اے بات میں عرض کرنا چاہنا قرآن کہندہ ہے فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر نماز پڑھنا تو ڈا کام ہے برائیاں تو دور کر دینا کندہ رب ہے کندہ کام ہے اللہ پاک گل سمجھ نہیں آ رہی قرآن کہندہ ہے نماز پڑھنا بندہ پاک صاف ہو جاندہ ہے گناہوں دے کولوں دور ہو جاندہ ہے حضرات اے بات میں عرض کرنا چاہنا اور ساڑی نماز ہی ایسی نہیں جنہیں اللہ قبول کر لوے ساڑی نماز ایجدیاں نے کہ نماز پڑھن دے باوجود بھی سانو اجر ثواب نہیں ملدا حضرات میں اپنی بات دا آغاز کرنے لگا میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ بیان کر دینے پہلا او بندہ اے نوجوانوں تے بزرگوں نیماؤں پہنو بیٹھیو میرے پاک پیغمبر دا فرمان ذرا دھیان نہ سنیا جے کیڑے او بد نصیب نمازی نے نماز پڑھ دے بھی نے لیکن اجر کوئی نہیں ملدا ثواب کوئی نہیں ملدا اللہ دی عدالت کے اندر نماز قابل قبول نہیں پہلا او بندہ میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ابن ماجہ دی روایت میرے آقا فرماندے نے فرمایا من سمع النداء فلم یاتیہ فلا صلاة له الا من عذر جیڑا بندہ اذان سندا ہے گند اللہ اکبر اے پیشی دی اذان دا ٹائم ہے ظہر دی اذان دا ٹائم ہے فجر دی عصر دی مغرب دی عشاء دی ادھر مؤذن کہہ رہے اللہ اکبر اے مسلمان سب نالو وڈی ذات اللہ دیے من سمع النداء پکارن والا آواز مارن والا ندا کرن والا کردہ ہے اوہ چھڑ دیو کاروبار آجو نمازی طرف چھڑ دیو یاریاں تے دوستیاں تے نماز پڑھن واسے آجو امام کائنات فرماندے نے فلم یاتی ہی اے اذان سن کے بھی دکان نہیں بند کردہ اذان سن کے بھی یاریاں نہیں چھڑ دا ادھروں اذان ہو رہی ہے اے ٹی وی تے بھی سی آر ویکھی جا رہا ہے ادھروں اذان ہو رہی ہے اے اپنی مجلس تے محفل دی اندر مصروف ہے اے نوجوانوں تے بابیوں تیان کرا جے کیڑا بدبخت ہے جن دی نماز اللہ دے ہاں قابل قبول نہیں میرے تیرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اذان سن کے با جماعت نماز نہیں پڑھدا، اذان ہو گئی ہے، یہ اپنی یاریاں دے اندر مصروف ہے، اپنی دوستیاں دے اندر مصروف ہے، اپنے بچیاں دے اندر مصروف ہے، اپنے کاروبار دے اندر مصروف ہے۔ میرے تیرے پاک پیغمبر فرماندے نے ایندی نماز پڑھی اللہ قبول نہیں کردا، فرمایا الا من عذر، اللہ دا مطلب ہے اگر اندی کوئی مجبوری ہوئے، فرمایا الا من عذر، اگر اندہ کوئی عذر ہے، حضرات بندہ ستا پیا پتہ نہیں چلیا اذان ہو گئی ہے، یہ دوبارہ لیٹ نماز پڑھدا ہو جائے گی، بندہ بیمار ہے تے تد بھی پتہ نہیں چلیا، عذر ہے، پریشانی ہے، تکلیف ہے، دکھ ہے، اس حالت دے اندر نماز ہو جائے گی۔ ورنہ جڑا جماعت تو بغیر نماز پڑھدا ہوں دی نماز بولو نماز قبول نہیں، کون کہہ رہا؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اور ساری رات فیس بک تے یوٹیوب تے ٹک ٹاک چلا کے اڈیاں تے بازاراں تے بہ کے تو فجر دی اذان سننا، بسترا نہیں چھڑدا، اذان ہو رہی ہے، حی علی الصلاۃ حی علی الفلاح، آ لوگوں کامیابی دی طرف، الصلاۃ خیر من النوم، اور لوگوں مسلمانوں سن لو نیند تو بہتر نماز ہے۔ مؤذن آوازہ ماری جا رہا ہے، ایک کروٹاں لئی جا رہی ہے۔ فرمایا جن نے جماعت نہ نماز نہ پڑھی ان دی نماز نہیں ہے۔ میرے ویرو میرے پراوو اصلاح کرو اپنے آپ دی۔ صحابہ کرام دا کیسا ایمان سی، اگر کسی نے تھوڑا چکیا نا اذان ہوگی تو تھوڑا مارنا نہیں، فرمایا بس اللہ دی آواز آگئی نماز دا ٹائم بس، اسی کہنے اے بھی کر لی او بھی کر لی اینجی بھی کر لیے۔ حضرات جماعت نہ نماز پڑھنا اللہ دی ہاں قبولیت دا معیار اور طریقہ ہے کہ تو جماعت نہ نماز پڑھے، اللہ اکبر دی صدا دی قدر کرے۔ حضرات دوسری روایت میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی، اے روایت مسلم دے اندر بھی موجود ہے، مسند احمد دے اندر بھی موجود ہے۔ میرے پاک پیغمبر دا ایک صحابی نبینا صحابی، اکھاں تو نظر کچھ نہیں آندا، اللہ اکبر اللہ اللہ، تر دیاں میرے آقا دے کول آ گیا ہے کہ آن کے سنو ذرا جماعت کنی حمیت رکھ دی ہے، با جماعت نماز پڑھنا کنی قدر والا عمل شان والا عمل ہے۔ میرے آقا علیہ السلام دے نبینا صحابی کول آیا، آن کے کہندہ سونیا گھر نماز پڑھن دی اجازت دے دو۔ کی کہنے لگا؟ گھر نماز پڑھن دی اجازت دے دو۔ اسی تو ماشاءاللہ گھر ہی پڑھنے ہیں، لیٹ ہو گئی، فجر گئی، زور گئی، عصر گئی، دکان تے کہیں دکان تے پڑھ لی، گھر پڑھ لی، کیڑی گل ہے جی نماز ہی پڑھنی، سجدہ ہی کرنا ہے۔ سن ذرا دین میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ عنہ تر دیاں نبی پاک دے کول آگانے تے آن کے اجازت مانگ رہنے، 7 عذر بیان کیتے، 7 گلاں کی دیانے۔ فرمایا سونیا پہلی گل اے آ کہ میرا گھر مسجد تو کافی دور ہے، اللہ اکبر اللہ اللہ۔ دوسرا مسئلہ اے آ کہ مینو لے آنے والا بھی کوئی نہیں، مینو کوئی مسجد دے اندر لے آنے والا بھی کوئی نہیں۔ تیسرا مسئلہ سونیا اے آ کہ میرے گھر دے جنوں میرا رستہ ہے ان دے اندر چاڑیاں بڑیاں نے۔ سونیا چوتھا مسئلہ اے آ کہ جڑا رستے دے اندروں میں آنا ان دے اندر جانور بڑے نے، زریلے جانور بڑے نے۔ پنجواں مسئلہ بیان کیتا کہ اندر سونیا محبوبہ میں بڑھا ہو گیا، اور چھواں کہنے
لگا سونیا محبوبہ ہڈیاں کمزور ہو گیا نے اے جنوں گلاں چھے کی دیا نے میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمانے نے اللہ اکبر اللہ اے میرے صحابی تو گھر نماز پڑھ لے کر تیری ہو جائے گی نبی بڑی محبت کرنے والا سی رحیم کریم محبت کرنے والا بڑا نرم طبیعت دا مالک میرے آقا بڑی محبت کرنے والا صحابہ دے نال امتیاں دے نال تے کہنے لگے سونے میرے محبوب اللہ دے نبی نے فرمایا اوہ میرے صحابی کر دے اندر نماز پڑھ لیا کر اے صحابی تردہ تردہ تھوڑی دور گیا ہے اللہ اکبر اللہ اللہ میرے آقا نے صحابی نو بھیجا انو واپس بلاؤنا جی سونے محبوبہ کی آرڈر ہے فرمایا حل تسمع المؤذن اے میرے صحابی تیرے کانچے آزان دی آواز پہندی ہے صحابہ دے ایمان دیکھو بھائی انہیں جھوٹ ماریا بولو جھوٹ ماریا کوئی ہیلا بیلا کوئی بہانہ تلاش کیتا صحابی کہنے لگا پوچھن والا نبی تے جواب دین والا صحابی کہنے لگا سونیا محبوبہ اذان دی آواز میرے کنہ چ پیندی ہے صحیح آواز آن دیئے اللہ اکبر اور کرانچ نماز پڑھنا لیو دکانہ تے نماز پڑھنا لیو بیٹھ کانچ نماز پڑھنا لیو سنو درہ اے نبینا صحابی ہے نبی پاک دے کولوں اجازت رہ رہا جاؤ مسلم دی کتاب اٹھا کے بیگ جاؤ ابن ماجہ دی کتاب اٹھا کے بیگ جاؤ مسند احمد دی کتاب اٹھا کے بیگ اے حدیث تینوں ملے گی نبی دا صحابی نبینا ہے نظر کچھ نہیں آدھا اسر بیان کیتے نے تے میرے آقا فرمان دے نے آزان سنین دی آزان دی آواز تے کہنے لگا سونیا میرے گھر تک آزان دی آواز پہنچ دی صحیح پہنچ دیئے تے میرے آقا فرمان دے نے پھر تیری نماز گھر نہیں ہوئے گی بلکہ مسجد اندر آنا پائے گا مسجد اندر آنا پائے گا حضرات بعد جماعت نماز پڑھنا نماز قبول ہوندی ہے اللہ پاک ایسی نماز ہی قدر کردہ جیڑا بندہ رب دے نا دی قدر کردہ اللہ ان دی نماز ہی قدر کردہ پہلا عمل بعد جماعت نماز پڑھنی کی کرنا ہے بعد جماعت نماز پڑھنی اور دوسرا کی ہے میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو نماز پڑھنی ہے اطمینان دے نال سکون دے نال خشوع دے نال خضوع دے نال نماز پڑھنی ہے اللہ اکبر اللہ اے نہیں کہ دکان تو آیا جلدی جلدی 4 سجدے مارے 4 رکوع کیتے 4 واری قیام کیتا تے فرض پڑے تے چلے گا اے سندر آتیاں نال صحیح البخاری دے روایت تیرے سامنے بیان کر لگا میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ بیان کر دینے میرے آقا مسجد نبوی چے بیٹھے نے کتھے بیٹھے نے مدینے دی کوئی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی مدینے دی کوئی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے محفل وچ ساڈے جائے بیٹھے غریب ہوندے حضرات اے مدینہ پاک میرے پاک پیغمبر مسجد نبوی دے اندر بیٹھے نے دعا کرو اللہ جتنے بھی آئے نے اللہ مکہ بھی بخائے تے مدینہ بھی بخائے کہہ دو آمین جانا نہیں تسی جانا
یا اللہ جننے بھی آئے نے مکے بھی لے جا، مدینے لے جا، اور ایسے مہینے ہی لے جا۔ میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت ابو ہریرہ بیان کر دینے، مرشد پاک مسجد نبوی دے اندر ایک نکر چ بیٹھے نے، ایک صحابی آیا کہ آن کے نماز پڑھنا شروع کر دیندہ ہے۔ صحیح بخاری دی روایت ہے، میرے آقا اے صحابی دی نماز ویکھ رہے نے، اے صحابی نماز پڑھ لیا، نماز مکمل کیتی تے واپس جان لگا تے میرے آقا نو سلام کردہ ہے۔ نبی پاک فرماندے نے ارجی فصلی فإنک لم تصلی، اور میرے یاران نماز پڑھنا، تو نماز کوئی نہیں پڑھی۔ اے صحابی نے دوبارہ نماز پڑھیے، اللہ اکبر اللہ اللہ۔ نبی پاک نے دوسری بار کیا، فارجی فصلی فإنک لم تصلی، تو نماز نہیں پڑھی، دوبارہ نماز پڑھ۔ تیسری دفعہ نماز پڑھیے۔ حضرات نور پریاتیان کرینا، میرے آقا دے صحابی نے 3 باری نماز پڑھیے۔ نبی پاک نے فرمایا تو نماز نہیں پڑھی، تے صحابی بول کے کہنا فرمایا والذی بعثک بالحق فما احسن غیرہ فعلمنی، کہنا سونیو مینو اللہ ذوالجلال دی قسم ہے، میں اس تو بہتر نماز نہیں پڑھ سکتا، فعلمنی سونیا نماز سکھا دیو، اس تو چنگی نماز میں نہیں پڑھ سکتا۔ بخاری دے اندر آندہ ہے میرے آقا نے انہوں نماز سکھائی ہے۔ نبی پاک فرماندے نے ٹھہر ٹھہر کے نماز پڑھنی ہے، اللہ اکبر اللہ، سکون دے نال رکوع کرنا ہے، سکون دے نال سجدہ کرنا ہے۔ حضرات جیڑا بندہ نماز اندر ٹھونگے مار دائے، جویں کموام حضرات کموا ٹھونگے مار دائے، نبی پاک نے فرمایا جلدی جلدی نماز پڑھنے والا بندے دی اللہ نماز نہیں قبول کر دا۔ او یارو میں جیڑا پیغام دینا چاہنا، جیڑی بات میں عرض کرنا چاہنا، اگر تو چاہنا ہے اللہ تیری نماز قبول کر لے تو نماز سکون نال پڑھیا کر۔ یہ صحابی نے 3 باری نماز پڑھی تے 3 باری جلدی جلدی سجدہ رکوع تے قیام کیتا ہے، فرمایا تیری نماز ہی نہیں، ایسی نماز اللہ دے ہاں قابل قبول نہیں ہے۔ سجدے تے ٹھا سجدہ، رکوع تے رکوع، ایسی نماز اللہ نو قبول سکون دے نال، اطمینان دے نال، چین دے نال، بڑے پرسکون دے نال اللہ دی عبادت کرنی ہے۔ اے صحابی نے 3 دفعہ نماز پڑھی، نبی پاک نے کہا تیری نماز نہیں، تے قرآن کہہ رہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون۔ اللہ ذوالجلال فرماندے نے کامیاب او مومن نماز اونا دی قبول ہوئے گی جڑے نماز دے اندر امن دے نال، سکون دے نال، خشوع دے نال، خضوع دے نال نماز پڑھنے والا، جلد بازی کرنے والا، نبی پاک نے فرمایا اللہ قبول نہیں کرے گا، تو جنیا مرضی نماز پڑھ لے۔ اللہ دی قسم جڑا بندہ جلد بازی دے اندر نماز پڑھدا ہے، اللہ ایسی نماز قبول ہی نہیں کردا۔ دوسرا بندہ جلد بازی نہیں کرنی، فرمایا تسی حدیث پاک دے اندر آنا ہے، تسی جدو اللہ دے سامنے کھڑے ہو نا، انج محسوس کرو کہ رب نو ویکھ رہے ہیں، یا اے نہیں تے اے ضروری ویکھیا کرو رب سانو ویکھ رہے ہیں۔ اللہ اکبر اللہ اللہ۔ تیسرا بندہ کون ہے؟
کیڑا بد نصیب نمازی جندی نماز قبول نہیں، ٹائم کڈیا وقت کڈیا دکان بند کی دیئے کر چھڑ کے آیا میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اپنی شلوار تے بند ٹکنیاں تو نیچے رکھن والا اور یارو اے مسئلہ سن لو نا، کوئی بزرگ ہے تو وہ بھی سن لے، کوئی نوجوان ہے تو وہ بھی سن لے، کوئی بچہ ہے وہ بھی سن لے، میرے پاک پیغمبر فرماندے نے جیڑا بندہ نماز ٹائم اپنی شلوار اپنا تے بند ٹکنیاں تو نیچے رکھ دائے، نبی پاک نے فرمایا ان دی نماز اللہ قبول ہی نہیں کردا۔ اے سن لو ذرا پیانال میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ صحیح مسلم دی روایت ہے، میرے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا اور نمازیوں حاجیوں سن لو ذرا پیانال نبی پاک نے فرمایا انج قیامت دا دن ہوئے گا ساری کائنات اللہ دے سامنے کھڑی ہوئے گی، اللہ اکبر، اللہ دعا کرو اللہ پاک سانو آخرت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے، اللہ سانو دنیا دے اندر بھی کامیابی عطا فرمائے تے آخرت نے بھی کامیابی عطا فرمائے۔ اے سنو ذرا پیانال نبی پاک نے فرمایا تین قسم دے ایسے لوگ اور جنت جانا دور دی بات ہے، جنت دور دی بات ہے، او بندہ جنت دے اندر نہیں جائے گا، نبی پاک نے فرمایا جن دے اندر تین خامیاں ہوئیاں، صحیح مسلم دی روایت سنا لگا میرے آقا فرماندے نے سب تو پہلا بندہ ہوئے جیڑا اپنی شلوار اپنی چادر نو تے بند نو ٹکنیاں تو نیچے رکھن والا قیامت دا دن ہوئے گا جنت جانا دور دی گل اللہ پاک ویکھنا پسند بھی نہیں کرے گا، جنہوں رب ویکھنا پسند نہیں کرے گا جنت کنج ملے گی، اور نماز پڑھیا کرو فرمایا صلو کما رأیتمونی اصلی، صحیح البخاری دی روایت ہے نبی پاک نے فرمایا او میرے امتیوں نماز اونج پڑھیا کرو جی میں محمد نے نماز پڑھن دا طریقہ دسے۔ تین لوگ کہہ رہے ہیں جنہوں جنت نہیں ملے گی، پہلا بندہ شلوار ٹکنیاں تو نیچے رکھن والا، میں ایک اور روایت کے اندر پڑھیا حضرت ابو ہریرہ فرماندے نے نبی پاک نے بھی کیا ایک صحابی نماز پڑھدا پیا ہے ان دی شلوار ٹکنیاں تو نیچے میرے آقا فرماندے نے جا وضو کر کے آ، او وضو کر کے آیا پھر نماز پڑھی، دوسری بار وضو کیتا، تیسری بار کیتا، کہنے لگا سونیو میری غلطی کی ہے، میرے آقا فرماندے نے تیری شلوار ٹکنیاں تو نیچے آ، نہ تیرا وضو ہے نہ تیری نماز قبول ہوئی ہے۔ اسی معمولی سمجھنے ہیں نا، ایک ہی گل ہے، یہ نویں مسئلہ نکل آیا ہے، اور میرے یارو میرے پراوو اے جڑا دین والا معاملہ ہے جب تک شریعت و اسلام نو نہیں پناواں گے نماز قبول نہیں ہوئے گی۔ دوسرا بندہ نبی پاک نے فرمایا احسان جتلان والا، کسے ماڑے کسے غریب، اے میں حدیث مکمل کر رہا صحیح المسلم دی، تین لوگ کیڑے نے جنہوں اللہ پاک دیکھنا پسند نہیں کردا، جنت بھی نہیں ملے گی، نمازاں گئیاں، روزے گئے، زکاة گئی، حج گئے، سارے نیک عمال برباد ہو جان گے، کیڑے بدبخت، پہلا شلوار ٹکنیاں تو نیچے رکھنے والا، دوسرا احسان جتلان والا، تیسرا بندہ میرے پاک پیغمبر فرماندے نے جھوٹیاں قسماں چوک کے سودا بیچن والا، اے تین ایسے لوگ نے نہ جنت ملے گی نہ اللہ انہا کوئی عمل قبول کرے گا۔ پیارے بھائیو دین نو سمجھو، اسلام نو سمجھو، شریعت نو سمجھو،
اور چوتھا عمل کیے، چوتھا کام کیے جنہاں نو اللہ نماز قبول نہیں کردا۔ اے صحیح البخاری روایت ہے، میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحابی دا نام حضرت عبادہ بن صامت رضی اللہ عنہ بیان کر دینے، میرے آقا نے فرمایا جیڑا بندہ سورت فاتحہ نہیں پڑھدا اللہ اندی نماز قبول نہیں کردا۔ بخاری دی روایت ہے، بخاری دی الفاظ حدیث ہے کی نے فرمایا اللہ نہیں صلاۃ ان دی نماز نہیں لمن لم یقرأ جڑا بندہ پڑھدا ہی نہیں، کی نہیں پڑھدا بفاتحۃ الکتاب۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ نماز کے اندر سورت فاتحہ پڑھدا نہیں اللہ اندی نماز قبول نہیں کردا۔ او نماز فجر دی ہوئے، او نماز ظہر دی ہوئے، او نماز عصر دی ہوئے، او نماز مغرب دی ہوئے، او نماز عشاء دی ہوئے، او سنتا ہون، او نفل ہون، او عید دی نماز ہوئے، جنازے دی نماز ہوئے، کوئی بھی نماز ہے، نبی پاک نے فرمایا جب تک سورت فاتحہ نہیں پڑھے گا اللہ نماز قبول نہیں کرے گا۔ ماں بندے کہنے مولانا امام پڑھدا پیا اسی اندے پیچھے سن دے پہ، امام پڑھے نہ پڑھے لیکن تو ضرور پڑھنی ہے۔ جب تک سورت فاتحہ نہ پڑھی جائے جاؤ صحیح بخاری اٹھاؤ، نبی پاک نے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب۔ کوئی سنتا پڑھے، کوئی نفل پڑھے، کوئی فرض پڑھے، کوئی 5 پڑھے، کوئی 10 پڑھے، اس وقت تک تیری رکعت قبول نہیں ہوئے گی جب تک سورت فاتحہ نہ پڑھے گا۔ اسی جنازے دے اندر سورت فاتحہ نہیں پڑھ دے، مرن والے نال بھی توکھا، اپنے نال بھی توکھا۔ سورت فاتحہ پڑھا کر، سورت فاتحہ کی ہے، قرآن کیا ہے؟ فرمایا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہ کہندے نے اور جدوں بھی دعا کرے سورت فاتحہ پڑھ کر دعا کرا کر میں تیریاں ساریاں ضرورتاں پوریاں کر دیں۔ اسی سورت فاتحہ پڑھ دے کوئی نہیں۔ سورت فاتحہ تو بغیر نماز نہیں ہوندی۔ کون کہہ رہے ہیں؟ میرے آقا کہہ رہے ہیں، میرے نبی کہہ رہے ہیں، جس نبی دا میں تو کلمہ پڑھے ہیں جاؤ بخاری اٹھا کے دیکھو، کوئی حنفی ہے، کوئی بریلوی ہے، کوئی دوبندی ہے، کوئی عورت ہے، کوئی مرد ہے، کوئی چودھری ہے، کوئی سردار ہے، کوئی وڈیرا ہے، کوئی عالم دین ہے، کوئی دنیا دار ہے، کوئی ثابت کرائے کہ سورت فاتحہ تو بغیر نماز ہو جاندی ہے تو ایسے بھی نہیں پڑھ دے۔ جدوں نبی پاک نے فرمایا صلو کما رأیتمونی اصلی، نماز اونج پڑھو جی میں پڑھن دا حکم دیتا ہے تو ایسے کیوں نہیں پڑھ دے؟ سورت فاتحہ جڑے لوگ سورت فاتحہ نہیں پڑھ دے اللہ دے ہاں نماز قبول نہیں۔ حضرات توجہ کرا جے آخری بات میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا 3 لوگ جنہاں دی نماز انہاں دے سر تو اتے نہیں جاندی،
نبی پاک فرماندے نے پہلی او بی بی نی بی بی او ماں نی پہنو بیٹیو حدیث سن لو. نبی پاک نے فرمایا جیڑی بی بی اپنے خاوند دی نافرمانی کر دیئے گل نہیں مندی آنکھیں نہیں لگ دی نمازاں پڑھے روزے رکھے حجاں کرے عمرے کرے جو بھی کرنے والی ہے میرے آقا فرماندے نے جیڑی بی بی اپنے خاوند دی نافرمانی کرے گی ان دی نماز قبول کوئی نہیں. فرمایا اندی نماز اندے سر تو اتے نہیں جاندی. فرمایا اے نماز پڑھے تہجد پڑھے اشراق پڑھے اے نفل پڑھے قرآن دی تلاوت کرے عمرے کرے حجہ کرے جیڑی بی بی خامن دی نافرمانی کرنے والی خامن دی اطاعت نہیں کر دی. حضرات توجہ کرو نہیں ماں پہنو بیٹیوں تیرا خامن لولا ہوئے تیرا خامن لنگڑا ہوئے تیرا خامن اندھا ہوئے تیرا خامن جیسا بھی ہوئے نبی پاک نے فرمایا اس وقت تک تیری کوئی نیکی قبول نہیں جب تک تو خاوند دی فرما برداری نہیں کریں گے. ایک پاسے ایسی سجدے کرنیاں تو دوسرے پاسے خاوند نو لبنا ہے خاوند کاروبار کر رہا ہے ساری دیاری مزدوری تے محنت کر رہا ہے تے بیبیاں ٹشن تے پشن ٹکے تے کباب تے شوار میں تے پیدے کھا کے خاوند دی نافرمانی کرے کوئی بھی بی بی سنے نبی پاک دا فرمان ہے نماز کوئی نہیں جڑی بی بی خامد دی نافرمانی کرے. اے حدیث جڑی میں سنا رہا نا اے ایک رات دی حدیث ایک رات دی خامد نے بلایا نکرما والی ایک گل سن لے ایک گل سن دی نہیں آنکھیں لگ دی نہیں. نبی پاک نے فرمایا ساری رات رب دے فرشتے اس عورت تے لانتا پیج دینے تے کہ جیڑیاں بیبیاں کئی سال ماپیاں تے رس کے بیٹھیاں نے دسونت نال فرشتے کنیاں کو لانتا پیج دے ہوں گے. جیڑیاں بیبیاں رس کے بہ رہی ہیں میں پرا دے بوئے تے بہ رہا میں دے پیو دے بوئے تے بہ رہا خامن دی گل تھی جی انہیں میں نو سرگی پوڈر نہیں لیا کے دیتا گل نہیں منی سن ایک رات تو خامن دی نافرمانی کریں اگر ایسے حالت دے اندر تینو موت آ جائے. میرے پاک پیغمبر نے اپنی بیٹی فاطمہ نے کیا نہیں بیٹی فاطمہ میرے کرو چلی جا اگر اس حالت دے اندر تینو موت آ گئی میں محمد نے تیرا جنازہ نہیں پڑھانا. نبی دی بیٹی جنت دی عورتاں دی سردار فاطمہ حسن و حسین دی ماں اور میرے پاک پیغمبر دی لگتے جگر اور حضرت علی پاک دی بیوی خامن تو ناراض ہو کے کر گئی ہے. نبی پاک نے فرمایا کرو نکل جا اگر اس حالت تیری موت آگئی میں تیرا جنازہ بھی نہیں پڑھانا. نبی پاک نے سبق دیتا اپنی امت دے لوگانوں نی بیویوں خامن تیرے واسطے نبی پاک نے فرمایا کہ اگر رب تو علاوہ کسے نو سجدہ کرنا جائز ہوندا تے بی بی اپنے خامد نو سجدہ کر دی. نبی پاک نے فرمایا دوسرا بندہ غلام جیڑا اپنے مالک تو دوڑیا ہوئے پجیا ہوئے جب تک وہ واپس نہیں آ جائے گا ان دی نماز قابل قبول نہیں ہوئے گی. تیسرا او امام او مولانا او قاری صاحب جن دے تو لوگ نفرت کرن تو نماز پڑھائے کہ اندی بھی نماز قابل قبول نہیں. اللہ دے کولو دعا ہے اللہ پاک جو میں بیان کیتا ہے تو صحابہ نے سنیا میرے سمیت سنسارنو اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.